السلام علیکم ویورز، کی حال چال نیں؟ ٹھیک ٹھاک او؟ ودھیا او؟ میں تہاڈا اپنا صوفی منڈا۔ اچھا ویورز، جیہڑا پنڈ دا ماحول اے، پنڈ دی زندگی، ویسے تے پنڈ دا ہر پہلو ای قابل دید اے اور پر رونق اے۔ پنڈ دا جیہڑا وی تسی منظر ویکھدے او، دل کردا بندہ ویکھدا ای رہے۔ ایہناں دناں دے وچ تے ویسے ای جیہڑا اے بہار دا موسم چل رہیا اے، تے بڑا ای زبردست ماحول ہوندا اے۔ لیکن اج تہانوں ایسے ایسے نظارے وکھاواں گا، تہاڈا دل خوش ہو جائے گا۔ ویڈیو اینڈ تک ضرور ویکھنی اے اور ویکھ کے لائک اور سبسکرائب ضرور کرنا اور پیارا جیہا کمنٹ ضرور کرنا اے۔ تہاڈے واسطے اینی محنت نال میں ویڈیو بنانا اور تسی ضرور کمنٹ کر کے دسنا تہانوں کیویں دا لگیا، تاکہ میں تہاڈے واسطے ہور نویاں نویاں ویڈیو بناواں۔ ویکھو ویورز، جیہڑے پنڈ دے بزرگ لوک نیں، جیہڑے ریٹائرڈ زندگی گزار رہے نیں، یعنی کہ 60 سال توں اتے زندگی جیہڑی گزاردے پئے نیں، اوہ لوک وی کم کردے نیں پنڈ دے اور ماشاءاللہ صحیح فٹ نیں اجے تک، بالکل پنڈ دے لوک نیں، کیونکہ کم کردے نیں اوہ۔ اور جیہڑا بندہ کم کرن والا نا، اوہ بڈھا نئیں ہوندا اینی جلدی۔ دیکھو ہن 70 70، 80 80 سال دے بابے جیہڑے نیں، کوئی بکریاں چار رہیا اے، کوئی پٹھے لے کے آ رہیا اے، اور یعنی کہ کوئی نہ کسے نہ کسے کم کاج دے وچ مصروف نیں۔ کیوں، کی وجہ اے کہ اجے تک کیوں فٹ نیں؟ پنڈ دی آب و ہوا اک تے بڑی زبردست اے، بہت ای موافق اے، جیہڑی اے انسان دی صحت دے مطابق بالکل زبردست آب و ہوا اے۔ اور دوسرے نمبر تے جیہڑی پنڈ دی خوراک اے نا، اوہ دیسی خوراک اے۔ برگر، پیزے وغیرہ اوتھے بہت کم نیں پنڈ چ، ملدے نیں، لیکن کدی کدائیں کوئی شہر جائے یا کوئی مہمان وغیرہ آئے تے فیر کتے لے کے آندے نیں، ورنہ برگر پیزے نئیں ملدے اوتھے۔ اس وجہ توں دیسی گھیو ہوندا اے، ٹھیک اے جی، چینی دی جگہ تے زیادہ تر شکر استعمال ہوندی اے، گڑ استعمال ہوندا اے اور بالکل دیسی خوراک اے، بالکل دیسی خوراک۔ جیہڑی انسان دی خوراک اے نا، بالکل دیسی خوراک اے، جیہڑی کہ صحت واسطے بڑی زبردست اے، بڑی اچھی اے۔ یعنی کہ مصنوعی چیزاں بہت کم نیں۔ ایہناں نے جناب سن دی منجی تے سونا ہوندا اے یا پلاسٹک دی بنی ہوئی منجی تے، ٹھیک اے جی۔ اور کم کاج تے بالکل اینڈ تک کرنا اے، آخری عمر دی حد تک۔ مجھاں رکھیاں ہوندیاں نیں، اک اک دو دو مجھ رکھی ہوندی اے اور ریٹائرڈ زندگی نوں وی اپنی نوں بڑا زیادہ انجوائے کردے نیں، بڑا زیادہ لطف اندوز ہوندے نیں اینڈ تک۔ ایہو جیہے نظارے اس طرح دے ویکھو، شہراں دے وچ صرف کوئی پارک ہوئے تے اوتھے ہریالی نظر آندی اے، باقی شہراں دے وچ ہر طرف شور شرابہ۔ صرف میں کمپیریزن کر رہیا، مقابلہ کر رہیا پنڈ دی اور شہر دی زندگی دا۔ اس واسطے تہانوں دس رہیا کہ جس انسان نے اچھی زندگی گزارنی ہوئے نا، بالکل ریٹائرڈ لائف، اوہ پنڈ اوہدے واسطے بیسٹ جگہ اے، بڑی زبردست۔ اس طرح دی دیکھو، درختاں دی چھاں اے، ٹھیک اے جی، چھاویں بیٹھدے نیں لوک گرمیاں دے وچ۔ بڑا ای زبردست، ہر ہر پہلو قابل دید اور بڑا زبردست اے۔ ویڈیو چنگی لگے تے ضرور لائک کریو اور کمنٹ اک پیارا جیہا ضرور کریو۔ Thank you.